حکومت نے پٹرول تے ڈیزل دیاں قیمتاں وچ کمی کر دتی۔ پٹرول 6 روپے فی لیٹر سستا، نویں قیمت 403 روپے 78 پیسے ہو گئی۔ ڈیزل دی قیمت وچ 6 روپے 80 پیسے فی لیٹر کمی۔ ڈیزل دی نویں قیمت 402 روپے 78 پیسے مقرر، نوٹیفکیشن جاری۔ امریکہ تے ایران وچ ثالثی the mission, field marshal Syed عاصم منیر سرکاری دورے اتے تہران نپڑ گئے۔ I S P R دے مطابق فیلڈ مارشل دا دورہ ایران ثالثی دیاں جاری کوششاں دا حصہ اے۔ ایرانی وزیر داخلہ نے فیلڈ مارشل سید عاصم منیر دا شاندار استقبال کیتا۔ ایئرپورٹ اتے وزیر داخلہ محسن نقوی وی موجود سن۔ سکیورٹی ذرائع دے مطابق فیلڈ مارشل سید عاصم منیر اہم اعلیٰ ایرانی شخصیات نال ملاقات کرن گے۔ دوجے پاسے وزیر داخلہ محسن نقوی دی تہران وچ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نال دوبارہ ملاقات، ایران امریکہ جنگ دے خاتمے لئی مسودیاں اتے تفصیلی گل بات۔ وزیر داخلہ محسن نقوی دا سعودی ہم منصب نال ٹیلی فونک رابطہ۔ معاہدے لئی ایران نوں فیصلہ کرنا اے، فیلڈ مارشل سید عاصم منیر نال مسلسل رابطے وچ ہاں۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو کہندے نیں ایران امریکہ گل بات وچ پاکستان ہی ثالث اے۔ سویڈن وچ صحافیاں نال گل بات وچ آکھیا، ایران نال ڈیل پہلی ترجیح اے، امید اے معاہدہ طے پا جائے گا۔ اسی معاہدے اتے کم کر رہے ہاں، ساڈے کول پلان بی وی موجود اے۔ نیویارک وچ ریلی نال خطاب دے دوران صدر ٹرمپ دے خلاف نعرے لگ گئے۔ انتظامیہ نے احتجاج کرن والے بندیاں نوں پنڈال توں باہر کڈھ دتا۔ صدر ٹرمپ اپنے خلاف آواز چکن والیاں اتے وس پئے، آکھیا، جاؤ گھر وچ اپنی ماں دے کول جاؤ، ایس بندے نوں گھر وچ اوہدی ماں دے کول لے جاؤ۔ ایہدی امی ایہہ سب کجھ ٹی وی اتے ویکھ کے انجوائے کر رہی اے۔ صدر ٹرمپ نے تقریب دے دوران میوزک اتے اپنے مخصوص ڈانس دا مظاہرہ وی کیتا۔ انہاں نے ریاضی وچ اپنی مہارت دا قصہ وی سنایا۔ ایران دا امریکہ دے نال گل بات لئی مذاکراتی ٹیم دا اعلان۔ عرب میڈیا دے مطابق ایرانی مذاکراتی ٹیم وچ سپیکر باقر قالیباف تے اسماعیل بقائی شامل نیں۔ باقر قالیباف مذاکراتی ٹیم دے سربراہ، اسماعیل بقائی ترجمان ہون گے۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی نے آکھیا، افزودہ یورینیم اتے گل بات ہوئی تاں مذاکرات ناکام ہون گے۔ دوجے پاسے قطر نے وی ایران جنگ دے خاتمے لئی مذاکراتی ٹیم تہران بھیج دتی۔ قطر دے وزیراعظم اج توں 26 مئی تک چین دا دورہ کرن گے۔ شہباز شریف دورۂ چین وچ اہم شخصیات نال ملاقاتاں کرن گے۔ پاکستان دی سعودی عرب تے یو اے ای اتے ڈرون حملیاں دی مذمت۔ ترجمان دفتر خارجہ نے آکھیا، ایٹمی تنصیبات نوں نشانہ بنانا عالمی قوانین دی سنگین خلاف ورزی اے۔ اسرائیلی قید توں رہا ہون والے صمود فلوٹیلا ارکان ترکیہ منتقل۔ درجناں بندیاں وچ پسلیاں ٹٹن تے ساہ لین وچ مشکل پائی جا رہی اے۔ مشکل دے پاکستان دے سعد ایدھی تے آئرش صدر دی بہن وی حراست وچ سن۔ سعد ایدھی نے آکھیا، اسرائیلی جیل وچ 3 دن تک رضاکاراں نوں نیند توں محروم رکھیا گیا۔ نیویارک، سٹیٹن آئی لینڈ دے شپ یارڈ وچ دھماکہ، 16 بندے زخمی۔ امریکی میڈیا دے مطابق زخمیاں وچوں تن بندیاں دی حالت تشویشناک۔ فائر ڈپارٹمنٹ حکام دا کہنا ہے جمعے نوں تیجے پہر اک بند حصے وچ دو ملازم پھنس گئے سن۔ اطلاع اتے فائر فائٹرز اپڑے تے دھاتی ڈھانچے دے تہہ خانے وچ اگ لگی ہوئی سی۔ فائر فائٹرز اگ بجھا رہے سن کہ 50 منٹ بعد اک ہور دھماکہ ہویا۔